الرحیم۔ میں شکریہ ادا کراں گا جناب شاد خان شاد صاحب دا تے انتظامیہ دا، بڑی پیاری بیٹھک سجائی گئی ہے، بڑا اچھا لگ رہیا۔ حسنین بھائی میرے بڑے پیارے دوست نیں تے اج ہی میں ایہناں دی کتاب ویکھی ہے، خوب پاکستان خوب، تے سرسری جیہا جائزہ لیا ہے۔ اجے تفصیل دے نال پڑھی تے نہیں، لیکن مینوں بہت ہی اچھی کتاب لگی ہے۔ تے میں ایہناں دے حوالے نال، کتاب دے حوالے نال ایہہ کہنا چاہاں گا کہ حسنین بھائی نے ایہہ کتاب لکھ کے ساڈے ساریاں لئی پنجابی دے حوالے نال جس طرح اک مشعلِ راہ ہوندا ہے کہ جی معلوم توں نامعلوم دی طرف اک ایہناں دا قدم ہے بڑا پیارا، کہ اساں اپنی پنجابی ثقافت دے حوالے نال اور ساڈے جیہڑے پنجابی شعراء اور ساڈے پنجابی جتنے وی بزرگانِ دین نیں، انہاں دی تعلیمات نوں پڑھن دا اک بڑا پیارا موقع ملیا سانوں۔ اور ایہہ نچوڑ ہے، جس طرح اپنا ساڈے شاہ صاحب فرما رہے سن کہ انگلش دے وچ سمری ہوندی ہے، جیہڑی پوری اک پوئم دی نچوڑ ہوندا ہے۔ ایہہ میرے خیال دے مطابق ساڈی پنجابی شاعری دا اک نچوڑ ہے کہ جس طرح ایہناں نے فرمایا کہ 35 مختلف اولیاء کرام دا ایہدے وچ انہاں دی شاعری دا ذکر ہے۔ میرے خیال چ اگر اساں اس کتاب نوں پڑھیے تے سانوں مزید شوق پیدا ہوئے گا کہ اساں انہاں بزرگاں دیاں کتاباں نوں پڑھاں گے۔ جس طرح کہ میاں صاحب دا تساں کلام اکثر پڑھیا، مینوں بڑا شوق ہے سنن دا وی، تے بہت پیارا کلام ہے۔ اوہ اک طرح دی ساڈی قرآن پاک دی تفسیر ہے۔ میاں صاحب دا جیہڑا کلام ہے، قرآن پاک دی تفسیر ہے اور پنجابی وچ ہے۔ اور ساڈے اج کل میری اک اپنی عادت ہے پنجابی دے حوالے نال، ماں بولی ساڈی زبان ہے، مٹھی تے سچی زبان ہے۔ اس دے حوالے نال میں دفتر دے وچ وی ہوواں، میرے سامنے جتنے مرضی سوفسٹیکیٹڈ انگریزی بولن والے، اردو بولن والے ہون، میں پنجابی چ گفتگو کرنا، میری عادت ہے۔ میرے ساتھی شاید میرے نال جنہاں کم کیتا، انہوں پتہ ہوئے گا، بہت زیادہ مینوں پیار ہے اپنی زبان نال۔ اور میں کل اک اس حوالے نال، دیکھو، روز دی گفتگو دے وچ اساں مختلف چیزاں توں کچھ سبق حاصل کرنے آں۔ میری اک کل سسٹر میرے گھر آئے، انہاں دی شادی ہوئی ہے کوٹلی، آزاد کشمیر۔ انہاں دیاں بچیاں تے اوہ ایتھے رہ رہے نیں ساڈے جہلم وچ، میرا بیسیکلی جہلم نال تعلق ہے۔ تے اوہ کہندی ہے کہ جی جیہڑے میریاں بچیاں تے بچہ چھوٹا اپنی دادی، دادی انہاں دی جیہڑی ہے اوہ کوٹلی وچ ہے، تے اوہ دادی جیہڑی ہے اپنی پنجابی یا پہاڑی زبان دے وچ انہاں نال گل کردے، انہاں نوں اردو نہیں آندی۔ تے ایہہ بچے جیہڑے نیں انہاں نال اردو بولدے۔ میں سوچیا ایہہ ہے کہ اگر اساں اپنے بچیاں نوں پنجابی سکھائیے تو ایہہ جیہڑا کمیونیکیشن گیپ ہے، ایہہ ختم ہو سکدا ہے۔ ایہہ سانوں اس دا بہت غور کرنی چاہیدی ہے تاکہ ساڈے بچے اپنی ثقافت دے نال منسلک رہن۔ تے میں جناب حسین بھٹی صاحب واسطے میاں صاحب دا اکو شعر ہے بڑا پیارا کہ بوٹا آس امید میری دا کر دے میوے بھریا، کہ میری انہاں واسطے دعا ہے کہ انہاں نے جیہڑی ایہہ کاوش ہے، انہاں دا بوٹا لگا رہوے، ہرا رہوے، تے سارے اس بوٹے دی چھاں تھلے سکون لین اور پنجابی دے نال ٹچ رہن۔ میں اتنا وڈا کوئی شاعر اور اس حوالے نال میں کوئی میرا اتنا نہیں تعلق رہیا، لیکن ہن جیہڑی کتاب ویکھی اور حسین بھٹی دے نال میری کافی عرصے توں دوستی ہے، لیکن اج میں دیکھ کے بڑا خوش ہویا اور میرے اندر وی اک امید جاگی ہے کہ میں مزید جیہڑی ہے اوہ پنجابی شاعری نوں وی سناں اور پڑھاں اور اپنے بچیاں نوں اس توں روشناس کراواں جی۔ بہت شکریہ، شکریہ۔